دنیا ویہندی اے پروٹوکول نوں۔ بندہ بھاویں 2 ٹکے دا نہ ہووے، بس پروٹوکول ہونا چاہیدا اے۔ بلے بلے، کیا بات اے۔ میرا مطلب اے رینٹ آلیاں کول جائیے نا، تے اوتھوں کرائے دے اتے پراڈو، لینڈ کروزر، فارچونر، V8، ہر گڈی لبھ جاندی اے۔ اوہ 4.5 لکھ روپیہ دئیے نا، تے نال کوئی ڈالے، نال پراڈواں، نال گارڈ، ہیں، اوہ سارا میرا مطلب پروٹوکول آلا جو اوہناں دا اوہ پیکج اے، بندہ حاصل کر سکدا اے۔ تہانوں اس گل دا پتہ اے کہ میں، میرا مطلب اے، کدی اج تک انج دی کھچ چول ماری نہیں۔ کی سانوں نہیں مل سکدی؟ او یار، پیسے دئیے تے ہر شے مل جاندی۔ اوہ اس واسطے نہیں انج دی چول ماری کہ یار، جو حقیقت ہے وا نا، اوہی شو کرنا۔ جھوٹا پروٹوکول، جھوٹی بلے بلے، اس چیز توں میں یعنی کہ بچپن توں ہی دور ہاں، ضرورت ہی نہیں ہے۔ تہانوں ساریاں نوں پتہ ہے اس گل دا، پچھلیاں دناں دے وچ میں 14 ضلعے پنجاب دے سیر کر کے آیا موٹر سائیکل تے۔ 14 ضلعیاں دے وچوں جنہاں جنہاں بندیاں نوں میں ملیا، اوہ کوئی اک بندہ وی ایہہ گل کمنٹ دے وچ دس چھڈے کہ توں فلانے شہر آیا سیں تے توں جنے جوگا نہیں نا، اودوں وڈی گل کر آیا۔ نہیں کیتی۔ اوہ اس واسطے کہ جے میں بہاولنگر، بہاولپور، ساہیوال، عارف والے، بورے والے، ہیں، اوہناں ملکاں چ پیا آنا واں، شہراں دے وچ جا سکنا، اوہ نہیں ایدھر آ سکدے؟ اوہ بسرا جیہڑے نیں 65 آلے، کوئی چھوٹے مالک نیں؟ اوہ ڈی ایس پی اکمل بسرا صاحب ہو گئے، چوہدری افضل بسرا نمبردار صاحب ہو گئے، اوہ جٹھول جیہڑے نیں 61 آلے، حاصل پور آلے، جاں اوہ پراں ٹر جائیے تے اوہ سروئے جیہڑے نیں، اوہ ست چک آلے، بہاولپور توں اگانہہ جو جائیے روہی دے علاقے ول، اوہ چھوٹے مالک نیں؟ ہن اوتھے میں اوہناں نوں ویکھ کے تے میں وی آکھاں، آہو جی، اپنے وی 8 مربعے پیلی اے جی سیالکوٹ۔ ہن میں اودھر گیا ساں، میں چھڈ آؤندا اوہناں نوں ویکھو ویکھی وی ایہہ مربعیاں دے مالک نیں۔ تے میں آہنا، آہو جی، میرے وی الحمدللہ چار ٹریکٹر وڈے نیں، دو چھوٹے نیں، 18 ملازم نیں، اینیاں مجھاں نیں، اینیاں گاواں نیں، اینے ٹریکٹر نیں۔ جے میں اوتھے ایڈی وڈی چھڈ آؤندا، اوہ بندے سیالکوٹ آؤندے جاندے نیں، ایہہ رشتے داریاں نیں اوہناں لوکاں دیاں ایدھر۔ ایہہ جیہڑا دھیدو والی اے، دھدو بسرا اے، اوہ جیہڑے 65 آلے بسرا نیں، اوہ ایتھوں گئے نیں۔ ہیں، اودھر جا کے میرا مطلب اوہناں پرانے رقبے لئے نیں۔ جے میں اوتھے چھڈ آواں وڈی ساری، اوہ بندے ایدھر آؤن تے اوہناں نوں پتہ لگے کہ جو ایہنے دسیا سی اوہ شے ایہدے کول نہیں۔ لنگ لتھا کہ نہ؟ بھیڑا پیا کہ نہ؟ ہولا پیا کہ نہ؟ کی لوڑ اے بنے ہوئے لنگ نوں ایویں اپنی ہتھیں خراب کرن دی؟ اوہ جیہڑی عزت رب نے دتی اے، اوہ خراب کرن دی کی لوڑ اے؟ میں اج توں کوئی 3 سال پہلاں اک جی ایل آئی کار رکھی سی۔ لوڑ پے گئی، کوئی تھاں لینا سی، اوہ وٹا سٹا، وٹ سنٹ کرنا پیندا اے نا، دین لین چلدا اے۔ اوہ میں کار دے چھڈی، جگہ لے لئی۔ چلو، اوہ جگہ اج ڈبل ٹرپل ہو گئی۔ میں اوہ پرت کے کار نہیں لئی، ہور لوڑاں سن، نہیں لئی گئی۔ کہ میں کیہا چلو ساڈا اوہ بھائی سلیم اے، بڑا پرانا اوہدے نال چلدا پیا، تے میں کیہا چلو اوہدے کول گڈی اے، اپنی گڈی اے نا ساڈی، اوہ جتھے جانا ہوندا اوسے ویلے بھائی سلیم نوں آکھی دا، اسیں ٹر جاندے آں اکٹھے۔ اچھا، ہن اوہ گڈی وی میرے کول کوئی نہیں، موٹر سائیکل میرے کول اے۔ گڈیاں، کوٹھیاں، کاراں، پراڈواں، لینڈ کروزراں، وڈے ڈیرے، ایہناں نال گل نہیں بندی۔ گل بندی اے بندے دے کردار دے نال۔ جے وسب کسب ہی نہ ہووے تے ایہناں شیواں نوں کی کرنا یار؟ چلو خیر، جیہڑی میں گل پیا کرنا، مینوں کوئی بندہ آہندا نا کہ فلانی جگہ، فلانے شہر اسیں تہانوں بلانا چاہنے آں، پروگرام اے یا کوئی دعوت اے یا کوئی مطلب اسیں کوئی فنکشن رکھیا اے، تے میں آہنا یار میرے کول لدا کوئی نہیں، گڈی کوئی نہیں۔ سدھی گل کرنا، کسے دا دل کرے اوہ گڈی دا کرایہ بھر لے تے بلا لے، میں حاضر ہاں۔ تے جے کوئی بندہ آہندا کہ نہیں بھائی، اسیں نہیں، گڈی دا کرایہ نہیں بھر سکدے، تے میں آہنا بھائی میرا مہمان خانہ ہر اتوار والے دن سویرے 11 وجے توں لے کے تے شام تک روٹی ٹکر، چاہ پانی، ہر شے جنے جوگا ہے میں تہاڈے واسطے حاضر اے۔ میرے کول آئیو۔ جے تسیں نہیں بلا سکدے، کوئی لوڑ نہیں خرچہ کرن دی، کوئی لوڑ نہیں کرایہ دین دی، کوئی لوڑ نہیں مینوں میرا مطلب بلان دی۔ تسیں میرے کول آئیو، جے ملن دی تانگھ رکھدے او، چاہت رکھدے او، کھچ رکھدے او، تے میرے مہمان خانے دے دروازے تہاڈے واسطے کھلے نیں۔ ایہہ جنہاں دوستاں نوں ملن دی خواہش ہوندی اے، اوہ تے باہر بلا لیندے نیں ویزے دے کے۔ پج پین دی گل اے، میں ایہہ نہیں آہندا کہ مینوں ویزے دیو تے مینوں باہر بلاؤ۔ نہیں، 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 اونج اک گل کیتی اے کہ جنہاں ملنا ہوندا اے، اوہ دوجیاں ملکاں دے وچ بلا لیندے نیں، دوجیاں شہراں دے وچ بلا لیندے نیں۔ تے جنہاں دا ملن تے دل کردا اے، اوہ آہندے نیں، "یار، اسیں بلا نہیں سکدے۔" اوہ آپ آ جاؤ، میں حاضر ہاں۔ گل اصل سنان دا مقصد اے بھائی، جنے جوگے ہو، جو حقیقت اے، جو ریئلٹی اے، اوہنوں نہ چھپاؤ۔ بناوٹی گلاں، بناوٹی باتاں، بناوٹی پھوں پھاں، بناوٹی بلے بلے، کنا کر چر چلے گی؟ اک نہ اک دن حقیقت کھلنی ہوئی اے نا، تے حقیقت اوہدے توں اسیں کدی منہ نہیں موڑ سکدے۔ حقیقت چھپ نہیں سکتی کبھی بناوٹ کے اصولوں سے، خوشبو آ نہیں سکتی کبھی کاغذ کے پھولوں سے۔ حقیقت چھپی نہیں رہندی۔ سو اپنی حقیقت، اپنی اصلیت تسیں پبلک دے سامنے رکھو۔ جیہڑا کوٹھیاں، کاراں، بنگلیاں، ڈیریاں دا، پراڈو، لینڈ کروزر، فارچونر دا بھکھا ہوئے دا نا، تہاڈے کول شے کوئی نہیں نا، اوہ آپے ہی تہاڈے توں دور ہو جائے گا۔ تے جیہڑا ایہناں شیواں نوں پراں رکھ کے تہاڈے نال پیار کردا اے، اوہ تہاڈے نال ہتھ ملا لے دا۔ سو میں تہانوں ساریاں نوں ایہہ اپنی گل سنان دے نال نال ایہہ مشورہ دینا کہ آہ جیہڑا بناوٹی کم ہوندا اے نا، ایہہ بڑی پریشانی بناندا اے۔ بندہ سوکھا رہندا اے، بندہ ہولا رہندا اے، بندہ اوکھا نہیں ہوندا جے بندہ اپنی حقیقت دسے، اپنی ریئلٹی، اپنی اصلیت شو کرے۔ تے بندہ اوکھا ہوندا ہی اودوں اے جدوں بناوٹی کم کردا اے۔ تسیں حقیقت شو کرو، اگلے دا دل کرے تہاڈے نال اوہ، میرا مطلب اے، چلے، نہ دل کرے تے نہ سہی۔ ایسے طرح میں ویڈیو لوانا۔ ویکھو، گل ایہہ وے، دل کرے تے ویڈیو ویکھو، دل نہ کرے، موبائل تہاڈا، پیکج تہاڈا، ہتھ تہاڈے، نہیں دل کردا ویکھن تے ایہہ انج پوٹا مارو، اگانہہ کڈھ چھڈو۔ موبائل تے اگے سکرول کردے ہو پئے تسیں، پوٹا مارو، اسیں اگانہہ لنگھ جاندے۔ حقیقت تے مبنی جے گل چنگی لگی ہووے تے اگے شیئر لازمی کر چھڈیو۔ ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ اپنا بڑا سارا خیال رکھیو۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔